صدرا. سبحان الله. بندی کوئی کوئی ہے ہم سر تے سامنے آ میرا ویر پابندی کوئی نہیں یمنی اسا پیر علی بنے جتے باغ بلندی کوئی زندگی آمد برائے بندگی زندگی آمد برائے بندگی زندگی بے بندگی شرمندگی علی نو یاد کرو ترجمة
Come on!
رسول دی ذات پاک نے اٹھن دے پلانے دا منبر بنایا ہے جی سرکار نے فرمایا جڑے اگے گئے نے انہاں نوں پیچھے بلا لو جڑے پیچھے گئے نے انہاں نوں اگے بلا لو سبحان اللہ میں ایک اعلان کرنا چاہنا کیڑا اعلان سرکار نے فرمایا من کنت مولا فہذا علی مولا جس دا میں مولا اس دا علی مولا سلامت رہو بھائی اے نا آجی صاحب انور علی علی ہے انور علی انور علی